اے پی این ایس دی لٹ مار تے بیوروکریسی دے کرپٹ سفارشی افسراں دیاں ہیرا پھیریاں توں بعد نویں پنجاب حکومت نے فیصلہ کیتا اے کہ اشتہاراں دی بندر ونڈ ہن مکائی جائے گی۔ فیاض الحسن چوہان صاحب نے کل ایہہ فرمایا ہے کہ اشتہارات دی منصفانہ تقسیم واسطے موجودہ حکومت عملی قدم چک رہی ہے۔ میں سمجھنا بڑی خوش آئند گل ہے اور موجودہ حکومت تے سانوں ایہہ توقع وی ہے کہ اوہ اشتہارات دی تقسیم دے حوالے نال اپنا فرض پورا کرے گی۔ لیکن جیہڑے لوک ایہہ توں پہلاں فائدہ اٹھاندے رہے نیں، میری مراد اے پی این ایس توں ہے، ایہہ اوہ گرگے نیں جنہاں نوں سالہا سال توں جنہاں لٹ مار دا بازار گرم کیتا ہے اور اشتہارات دی مد چ ارباں روپے ڈکار چکے نیں۔ لہٰذا گورنمنٹ واسطے بہت وڈا چیلنج ہوئے گا۔ چوہان صاحب نے گل تے ضرور کر دتی ہے، لیکن ایہنوں عملی جامہ پہنان واسطے اوہناں نوں بہت محنت دی ضرورت ہوئے گی۔ ایہہ وی وجہ ہے کہ پچھلی سرکار دے دوران اشتہاراں دی لٹ مچاؤن والی اے پی این ایس دے ایہناں مامیاں چاچیاں دی پوچھل اتے چنگا بھلا پیر آیا اے۔ لوکاں تک جیہڑی آگہی آ، لوکاں تک پیغام آ، میڈیا دے تھرو پہنچدا وا، میڈیا دے ذریعے۔ تے میڈیا ایہہ اے پی این ایس دا جیہڑا جعل ساز ٹولا وا، اوہدا ناں بنیا ہویا ایس ٹائم، خاص طور تے پرنٹ میڈیا۔ ایہنوں اوہدے چنگل توں آزاد کرانا پئے گا۔ فیاض الحسن چوہان ہوراں بار بار ایس عزم دا اظہار کیتا ہے کہ اوہ پچھلی حکومت دی طرح اے پی این ایس جیہے کسے مافیا دے ہتھوں بلیک میل نہیں ہون گے۔ جدوں گورنمنٹ کوئی بہتر قدم چکے گی یا ایہناں گرگیاں دے گردناں نوں ہتھ پان دی کوشش کرے گی تے بک بک کرن گے۔ اچھا، اوہدا نتیجہ یقیناً ایہی ہوئے گا جو ہو رہیا ہے کہ اوہ گرگے چینلاں تے بہہ کے تے اپنے اخبار راہیں موجودہ حکومت دے خلاف بک بک کر رہے نیں۔ لیکن میں سمجھنا کہ گورنمنٹ ایہہ توں متاثر نہیں ہونا چاہیدا اور نہ ہی ایڈے اثر انداز ہون جوگے نیں، کیونکہ ایہناں دے چند اخبار گورنمنٹ دا کوئی نہیں وگاڑ سکدے۔ اسی سمجھنے آں کہ ہزاراں اخبارات گورنمنٹ دے اس فیصلے نوں سراہن گے اور گورنمنٹ دے نال ہون گے۔ ہن تحریک انصاف دی حکومت دا امتحان اے کہ اوہ ایہناں لٹیریاں نال کیویں نبڑدی اے۔ فیاض الحسن چوہان پرعزم تے ہن، پر اوہناں نوں اپنا ہوم ورک we پورا کرنا پوے گا۔ میں سمجھدا واں کہ فیاض الحسن چوہان صاحب نوں سب توں پہلے تے محکمہ اطلاعات دا پچھلے 10 سال دا کھاتہ کھولھنا چاہیدا۔ اوہدے وچ دیکھنا چاہیدا وا کہ کیہڑے اخبار نوں، کیہڑے ٹی وی چینل نوں، کیہڑی بیس دے اتے، اوہدی کریڈیبلٹی کی سی، کنا میڈیا گیا اور کیوں گیا اور کیہڑے بندے نے دتا۔ اگر اوہ ایہہ کم کر گئے اور کسے تھرڈ پارٹی یا کسے اچھے آفیسرز دے کولوں ایہہ کم اوہناں نے کروا لیا، ایہدا آڈٹ کروا لیا، تے میں سمجھدا اوہدے سامنے سارے چور دے چور جنے اور جیہڑے چوراں دے پتر، خاص طور تے ایہہ جعل ساز اے پی این ایس والے نیں، ایہہ سامنے ننگے ہو جان گے۔ جے نویں حکومت ایہناں لٹیریاں دی بلیک میلنگ وچ نہ آئی تے فیر یقینی طور اتے تبدیلی نظر وی آئے گی۔